اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک سارے پڑھو پیار اور محبت دے نال بلند آواز نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے. آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور خاص توفیق اور خاص فضل دے نال اپنے ماں باپ اساتذہ اور تواڈے جیسے مخلص دوستاں یاراں ویراں بھراواں دی دعا نال نبی علیہ السلام دے آنسوان دے متعلق کچھ بیان کرنا چاہنا. دعا فرماؤ میرا اللہ صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے. حضرت جی انسان نو تکلیف پہنچے نا اکھاں جی آنسو آ جاندہ ہے اور اکھاں دا رونا جائز زبان نال وین پانے جائز نہیں شور پانا گریبان پھاڑنا سر چے این ہاتھ مارنا ہوئے میں لٹیا گیا ماریا گیا اے جائز نہیں. سونے نبی آکھے جرا آپ دے وال پٹے اند کر کے آکے مائیاں نا کوئی فوت بھی ہو جاتے این چاٹا پڑ دیا نے ہوئے میں لٹی گئی میں ماری گی این دو میں ہاتھ تھلے مارن گئیاں زمین دے. سونے نبی آکھے جرا وال پٹے سینے تے ہاتھ مارے ساڑی امت وچوں ہی کوئی نہیں ہوندہ ساڑے نال تعلق نہیں جڑا وین پاوے وال پٹے گریبان پھاڑے. اور سونے نبی نے آکھے اکھاں دا رونا جائدے اور اکھاں دا رونا باعث رحمت اے انسانی ناتے نالنا میرے نبی بھی کئی مقام آتے نا آپ سرکار بھی رو بیانے توجہ فرما لو اور قرآن بھی یاد ہے ہسیا تھوڑا کرو تر رویا بہتا کرو فل یضحکو قلیلا قلیل میں نے تھوڑا فل یضحک ایندہ میں نے ہسنا فل یضحکو تسی تھوڑا ہسو ول یبکو کثیرا تے رویا بہتا کرو. ہون ساڑھے وچوں اج کون صبح تو لے کے ہون دی کراں
کون کون رویا آپ دے گناہاں نو یاد کر کے کوئی ساڈے وچوں رویا اسی اج کئی واراں نا ہستے پے ہوواں گے کئی واراں ہسے ہوواں گے پر روئے نہیں لیکن جندا کلمہ پڑھیا نا اس نبی دیاں بھی اکھاں ڈل پیندیاں سن سن لو دھیان نال کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے ایک باری سارے پڑھ لو پیار دے نال محبت دے نال تاکہ اللہ راضی ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار کنا روندے سن تے کتھے کتھے روئے نے اکھاں میرے والے کر لے میں دسدا جاواں سرکار کدوں کدوں روئے نا کیڑے موقعاں دے سرکار دیاں اکھاں چوں طرف طرف آنسو جاری ہوئے نے سونے نبی اپنے چاچے سردار ابو طالب دی کفالت دے اندر سنن تے میرے نبی نے اعلان نبوت فرما دیتا لوگو میں رب دا نبیاں قولو لا الہ الا اللہ تسی بھی کلمہ پڑھ لو لا الہ الا اللہ تے میں دعا بھی کرنا آمین آکھیا جے اور جدوں آخری آوے سا اللہ اوے پڑھئے لا الہ الا اللہ کلمہ پڑھ لو سارے نالے آمین کہو تے رب دا ترلا ایویں مار لئیے اور جدوں آخری آوے سا اللہ پڑھئے لا الہ الا اللہ اے ساڈی لگی توڑ نبا اللہ سانو فقط سہارا تیرا ہے میرے ویر اور میرے ویر مسافر جاگ ذرا ایسا جاگتے ایک کوئی بھیرا ہے سونے نبی آگیا لا الہ پڑھ لو لا الہ الا اللہ بلکہ ایسی عبادت ہے لا الہ الا اللہ بندہ نماز پڑھے نا تے ہونڈ ہل پیندے نے اے تسی قرآن پاک نا اے قرآن پاک دین کوئی صورت بھی پڑھ کے چھوٹی تو چھوٹی بھی ویکھو اے تواڈے ہونڈ ہلن گے نال دا بندہ ویکھ کے او پہچان لے گا اللہ دا ذکر اذکار کر رہے ہیں سبحان اللہ پڑھ رہے ہیں الحمدللہ پڑھ رہے ہیں درود پاک پڑھ رہے ہیں یعنی تسی کوئی بھی ذکر کرو گے نا تے زبان تے ہونٹ ہلن گے بندیاں جو بیٹھے ہیں پتہ لگ جائے گا بھی اے بندہ ذکر اذکار کر رہے ہیں نماز پڑھو گے نا تے لوکی ویکھ لین گے لو جی اے فلانا بندہ نماز پڑھ رہے ہیں زکات دیو گے نا چلو پمیں لوک کے بھی دیو جنوں دے رہے جے انہوں تے پتہ لگ دائی پہ ہے نا بھی میں زکات لے رہے ہیں صدقہ دیو دے کسے نو نامی پتہ لگے لگا کے بھی دیو نامی پتہ لگے تے لین والے نو تے پتہ لگ دائی پہ ہے یہ صدقہ دے رہے ہیں حضرت صاحب حج عمرہ کرو تے روزہ رکھو سیری کرو گے پتہ لگ جائے گا روزہ رکھن لگ گئے افطاری کرو گے نا پتہ لگ جائے گا بھی روزے دار ہیں افطاری کرن لگ گئے اذان پڑھو گے نا تے پتہ لگ جائے گا اے بانگے موزن اللہ تو انہوں سارا نو اللہ بانگے بنا دے اللہ موزن بنا دے شرمایا نہ کرو اذان دین لگیا نا کیا نو بڑی شرم آن دی اور آپ بابا اذان کہہ دے
نہیں مینوں شرم آندی ایڈی لمبی گال دین لگیا بابے نو شرم نہیں آندی اذان دین لگیا بابا لتاں پیچھے نو کھچدا ہے بھی کتے بانگ اذان نہ کہنی پہ جائے اذان آکھن دا اتنا ثواب ہے قیامت والے دن تونا اونچیاں ہون گیاں بلال حبشی دے نال نال جنت چ داخل ہو جاواں گے حضرت صاحب اذان آنکھیاں پتہ لگ جاندا ہے یہ اذان بیان ہے پر توجہ میرے والے کر لو اے لا الہ الا اللہ ایسا ذکر ہے ایک باری تسی ہونٹ بند کر کے نا سارے جننے بیٹھے ہو ایک باری بول دوویں گھٹ کے بند کر کے نا اندر اندر پڑھو ہاں بھلا لا الہ الا اللہ تواڈے ہونٹ نہیں ہلن گے ہونٹ بھی نہیں ہلن گے زبان اندر گھم جائے گی لا الہ الا اللہ اے ایسا ذکر ہے جڑا بندہ اے کرے نا اے یا جڑا کر رہے ہے انہوں پتہ ہوندہ ہے تے یا جندہ ذکر ہو رہے ہے انہوں پتہ ہوندہ ہے تو میں پڑھ کے بیکھ لو ہونٹ بند کر کے ایک باری ایک ادھے منٹ واسطے بلا پڑھو ہاں لا الہ الا اللہ اور ایک کلمہ ایڈا وزنی ہے اللہ موسیٰ علیہ السلام کہنے لگے یا اللہ کوئی میں نو ذکر داسترہ بالکل کلا میں کران کلا میں کوئی ہور بندہ نہ کرے آج کوئی آندہ ہے مولوی صاحب کوئی وظیفہ دسو ذکر دسو تے علماء دس دیں تے کئی آئے انہاں نبیاں کو پوچھیا کوئی ذکر دسو سبحان اللہ لیکن موسیٰ علیہ السلام نے ذکر اللہ کو پوچھے بھی یا اللہ کی پڑھیا کران میں تیرا بیلی بن جاواں تیرے قریب ہو جاواں اللہ کہنے لگے میرے موسیٰ پیغمبر پڑھیا کر لا الہ الا اللہ پڑھ لو لا الہ الا اللہ موسیٰ علیہ السلام کہنے لگے یا اللہ اے تے سارا جہان پڑھ دا بھی اللہ فرمان لگے میرے موسیٰ پیغمبر سارے پہاڑاں دا ایک پہاڑ بن جائے اور تیرے ہاتھ تے چھڑی ہوئے ایک واری لا الہ میرا نام لے کے چھڑی پہاڑ نو لا دے اس کلمے دی اینی پاور ہے اللہ دے سارے پہاڑ ریزہ ریزہ ہو جائیں گے تو اسی بھی کدی ٹائم کٹ کے نا پڑھیا کرو لا الہ نام ہی کنا ٹائم ہوئے تے صبح شام ایک تسبیح اپنے ہوتے این ضروری کر لو صبح شام 100 واری لازمن پڑھیا کرو اللہ دے سجن تے بیلی بن جاؤ نبی پاک آکھیا لا الہ پڑھ لو لا الہ الا اللہ مشرک مکہ دے کٹھے ہو کے آئے نا کہن لگے سردار ابو طالب انہوں روک انہوں منع کر دے ساڑھے بتاں دی توہین نہ کرے اے آندھے اللہ ایک کیے تُسی میں دسو اللہ کنے نے اے آندھے اللہ ایک کیے وحدہ لا شریک انہوں کہ ساڑھے بتاں نہ چھیڑے اونا دی توہین نہ کریں سردار ابو طالب اپنے پتی جنوں بلایا کہن لگے پتی جے ویکھیں سارے سردار آئے نے آپاں کتھے کتھے لڑائی کرانگے میرے پتی جے چلو تم باز آ جا ایویں نہ کیا کر میرے سونے نبی بے ساہتا اکھاں بھی جو آنسو آگئے میرے نبی رو پینا آپ کہن لگے چاچا میرے چاچا ابو طالب کڑی گل کرن دے جے کہ میں اپنے رب دا نام ہی نہ لواں میرے ہاتھ تے سورج رکھیا جائے ایک میرے ہاتھ دے اندر چان رکھیا جائے میں تے تامی اے ہو کا لاواں گا لا الہ الا اللہ نالے میرے نبی رو پہنا حضرت دا رونا می رحمتے اوہ اکھاں چے پانی میرے نبی دیاں بھی اکھاں چے پانی آ جاندے سنن چاچے بیکھے ہم پتی جا روئی جا رہے ہیں اسے ٹیم اٹھ کے تھا پڑی ماری کہن لگے بیٹا آج تو بعد کھول کے لا الہ دا ڈن کا بجام تیرا چاچا تیری خاطر خون بہا دے گا نا میرے نبی
نبی دیاں بھی اکھاں چ پانی آئے نے حضرت صاحب اکھاں دا رونا جائز وین بین جائز نہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک سارے پڑھ لو پیار دے نال اللہ تواڈے تے راضی ہو جائے ایک دفعہ سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار بدر دے قیدی انہاں قیدیاں وچ سونے نبی نے مشورے لینا ادھر میرے والے تکنا کسے آکھیا سونیا تونا لا دیو لیکن یار غار کہن لگے سونیا انہاں دیاں تونا نہ لاؤ اسلام کمزور انہاں کولوں فدیہ لے کے انہاں دے قیدی رہا کیتے جان حضرت صاحب میرے نبی دا جوائی بھی قیدی بن کے آیا اندہ نا بولا سے اندی باری آئی تے میرے نبی دی بیٹی سائدہ زینب اندے کنہ چے تلاوہ پہنچیاں آواز پہنچی نی زینب تیرا بابا تے فدیے لے کے قیدی رہا پہ کر دینے سائدہ زینب نے اپنے گھر چے نظر ماری عورت شہ لبی کوئی نہ اپنے ادھر تکنا اپنے گل وچوں او موتیاں دا ہار سونے دا موتیاں دا بنیا ہار اینو لایا نا ہار لپیٹیا کپڑے دے اندر اے مدینے والے روانہ فرما دیتے نالے کہن لگیاں او ہار لے کے جانا لیا جا کے میرے باپے نو میرے پیو نو میرے ابو نو میرا سلام جانا لیا جا کے میرے باپے محمد نو سلام آکھی نالے کہہ دی تواڈی بیٹی زینب باندھی پئی ابا جان اور میرے کول شے کوئی نہیں اکو موتیاں دا ہار اے تواڈے والے بھیج رہی ہاں ابا جی ہار رکھ لو تے میرے خان دا بولاس نو رہا فرما دیو اوے بیٹیاں والے ہار پہنچیا میرے نبی دے سامنے حال جانا لینے اند کر کے کپڑے چل پیٹیا سونے نبی والے ہار اگے کی تانا فرمان لگے ایک آندہ سونے کھولو گے تے تنہوں پتہ لگ جائے گا کتھوں لے کے آئے آندہ سونے تو اڈی بیٹی زینب نے ہار کھلے میرے نبی دیا کھان چتر پتر پانسوں آن لگ پہ میرے نبی نے آئی کپڑا کھولیا ویچ موتیاں دا ہارم سرکار دیا کھان چتر پتر پانسوں آن لگ پہ میرے نبی انہا روئے داڑی چے آنسوں دے قطرات کر کے بھرے گئے صحابہ کہنے لگے سونیاں ہار ویندے گئے ہو تے رو گئے ہو ہار ویندے گئے ہو تے رو گئے جیم ہار دی کڑی خاص وجہیں فرمان لگے میرے صحابیوں او ہارے جرا ہار میری خطی جانے جان لگیا تی زینب دے کالوے چپایا میں ہار ویکھے ہے آج مینوں میری ختیجہ یاد آ گئی ہار ویندیاں نال آج مینوں میری ختیجہ دیاں وفاواں چیتا آ گئیاں نے میرے نبی بار بار ہار نو ویندے پہنے نالے روندے پہنے نال سرکار کہن لگے میرے صحابیوں تسی اعتراض نہ کرو اے نشانی ہے میں تینوں واپس کر میری تھی کو نشانی ہے ماں دی آنکھوں تے میں ہار واپس موڑ دیاں جے میرے تے اعتراض نہ کرو تے صحابہ کہن لگے سونیاں تو آڈے تے اعتراض کون کر سکتے فرمان لگیا بولاس آگے آئے نا اندیاں ہاتھ کڑیاں کھولو بولاس دیاں ہاتھ کڑیاں کھولیاں گئیاں سرکار آکھیا بولاس اللہ ہار واپس لے
لے جا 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 کے میری بیٹی زینب نو میرے کول گل دیویں جا میں تینوں رہا فرما دیتا ہے اوے میرے نبی دیاں میں اکھاں ڈول پیندیاں سن او شام کوٹیاں جے دکھ پہنچے تکلیف پہنچے ایتھے تاں ساڈے نبی بھی رو پینے انسان دے دل بندے دے واسطے نہیں او چوٹ لگے تے نبی اللہ دا بھی ڈول پہ او چٹکا لگے تے نبی اللہ دے بھی رو پینے او دل انسان دا اللہ نے ایسا بنا دیتا اے پہمیں نبی دا دل ہوئے رو پیندے تو سا آکھنے نبی دا دل کی میں روندے نبی ایڈا حوصلے والا نبی کی میں روندے حضرت صاحب اے دکھ پریشانی تے یعقوب پیغمبر نو 40 سال روا دیتا ہے نا 40 ورے نبی روندہ رہا قرآن چلی گئے وَبَيَّزَّتْ عَيْنَا اکھاں چے چٹا موتیا ہر ویلے نبی رو رو کیا دے سی یا صفالا یوسف اوے پترہ کتے بیٹھا ہے ترا پتری یاد اکھاں گواہ بیٹھا ہے 40 ورے نبی اللہ دے روندے رہے حضرت غم آئے پریشانی آئے انسان دیاں اکھاں ڈولی پیندیاں نے میرے والے بیکھو اینا اکھاں چو پانی بہنا اللہ دی رحمت ہویا کرتے جس بندے دی آنکھ چے پانی نہ آندا ہوئے جس بندے دی آنکھ چے پانی نہ آندا ہوئے او حضرت صاحب آپ دے ایمان دی خیر کرے این دی آنکھ چے پانی کیوں نہیں آ رہا کیتے اندہ دل پتھر تے نہیں ہویا ہویا حضرت صاحب پریشانی آجے مصیبت آجے اللہ دا گلہ نہ کریا کر بلکہ اکھاں چو پانی بہایا کرتے الحمدللہ پڑھیا تو اڈے چے کوئی ایسا بندہ بیٹھا ہے اس مجمع جڑا آندہ میں نو کدی تاپ نہیں چڑھے جڑا کہندہ بھی جو میں ہوئے سنبھالی میں بیمار ہویا ہی نہیں کوئی تو اڈے چے ایسا بندہ بیٹھا ہے جڑا آندہ میں کدی بیمار ہویا ہی نہیں کئی بندے نا دس دینے بڑے فخر نال قاری صاحب جس دن دی ہوئے سنبھالی میں تا کدی بیمار ہویا ہی کدی میں نو صرف پیڑ نہیں ہوئی ادھر میرے والے بیکھو جڑا بیمار نہیں ہویا خوش نہ ہوئی جنہوں دان چے درد نہیں ہوئی آنکھ چے کان چے گلے چے دل تے ہاتھ تے پیر تے درد نہیں ہوئی بخار نہیں ہویا وہ میرے والے متوجہ ہو جاؤ وہ خوش نصیب نے یا بد نصیب بڑا وڈا درسہ مسئلہ دسن لگا بڑا وڈا مسئلہ کئی ایسے گالتے بڑے چاوڑ جرے میں نے تا کدی بیماری آئی نہیں وہ پتہ کی سوچی کھڑا ہے کہ میں پتہ نہیں کنہ مقدران والا نصیبان والا سید مند سیابہ بیٹھے سانا سیابہ دی جماعت ایک سیابی کہندہ سونے ایک سیابی کہہ رہے ہیں سیابی آندہ سونے اللہ دا میرے تے بڑا فضل ہے گل سمجھ آ رہی ہے میں نو کدی سرچے پیڑ بھی نہیں ہوئی سیابیاں دا بھی ہے اللہ دا میرے تے فضل ہے میں نو کدی سرچے پیڑ بھی نہیں ہوئی کون سرکار نے نا یہ نہیں آکھیا تو بڑا مقدران آل ہے نصیبان آل ہے توجہ سرکار فرمان لگی جلدی نال میرے کولوں اٹھ جا میرے کولوں جلدی نال میرے کولوں چلا جا کے اللہ کولوں معافی مانگ تیرے تے تیرا رب ناراض اٹھ جا میری مجلس تو کہہ رہے ہیں کدی میں نے صرف پیڑ نہیں ہوئی اٹھ جا میری مجلس جا کے اللہ کولوں معافی مانگ جے تینوں تکلیف نہیں ہوئی تیرے سر چے پیڑ نہیں ہوئی ان دی وجہ آیا کہ تیرے تیرا پاسمان تے اللہ ناراض ہے
یہ ہو ہی نہیں سکتا بندے چاہیے ایمان ہوئے تے تکلیف نہ پہنچے یہ ہو نہیں سکتا بندے چاہیے ایمان ہوئے بندہ بیمار نہ ہوئے ایمان ہوئے چٹکا اللہ نہ لاوے اللہ ازماوے نہ یہ ہو نہیں سکتا بیماری بھی بعض بیماری بھی اللہ دی رحمت بن کے آ جاندی اللہ نبی علیہ السلام دوواں جہاناں دے سردار پیغمبر جناب محمد درود پاک سارے پڑھ لو اللہ تواڈے تے راضی ہو جائے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار میرے والے دھیان کر لو میرے نبی دیاں اکھاں چوں کڑے کڑے موقع تے پانی بگے حضرت صاحب میرے نبی ان کر کے مکے تو باہر نکلی تتیرے تے پتھرے لا لگے حضرت دی ایک صحابیاں جندہ نام حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ اے نام مکے والیاں لوئے دی زراج جگڑ کے نا تو پہ سوٹے آئے منے کھڑے ہو کے اے مکے دے کافر ہاس دے پہنے سرکار نے دیکھیا میری صحابیاں کیویں تڑپ دی پئیے عرب دی گرمی دا تو انہوں پتہ ہی عرب دی گرمی پتھرے لا لگا او تو لوئے دی زراج جگڑ کے نا سوٹے اے بار ساڑی تان جتی چکی جائے اگلا جمعہ میں نہیں پڑھن جانا مسیحتے جتیاں چکیاں جاندیاں نے حضرت صاحب تھوڑی دیر بتی چلی جائے آندھے اگلے جمعے میں نہیں جانا اوتھے گرمی جے مرنا کیتے اور سونے ہاں اسی تے سائے تھلے نہیں بہ سکتے نا او نام لوئے دیاں زرا پہن گئی تتی زمین تے ان کر کے انہوں کسی پیا جا رہے ہیں میری سرکار سامنے آئے نا حضرتی اکھاں بھی چوم ترے پترے پانسوں جاری ہو گئے نا حضرت نہ روئے صحابی کہنے لگے سونے ہم خیر تی ہے بھی فرمان لگے تار ہو رہے ہیں اللہ آج میرے صحابہ تے صحابیات نہ لکی پیا سلوک کن دے نکتہ دیاں ایتھے تو انہوں ایک اور اپنے مرید دی اپنے ساتھی دی تکلیف ویک کے میرے نبی کو برداشت نہیں ہویا اپنے ملازم دی اپنے ساتھی دی آپ دے ویر دی پرا دی یار دی ہمسائے دی تکلیف ویک کے رونا میرے پاک محمد دی سنت ہے کئی تاڑیاں مار دیں آہو کیتی جے قابو آیا وے کئی تاڑیاں مار دے کئی مجلساں جے بے کے نا مجلساں آندھے نے لو جی ایک اہمیں گل نہیں ایک کسے گناہ دی شامت جے پھسے آپ ہی اہمیں ٹیوے لاغے نا اوندے زمیں گناہ مر دے اڈی لمحی زبان چلان گے چلو اسی انسانا آپا انسانا امتیاں چلو آپنے تا چلو گناہ دی شامت ہو سکتی ہے کیا ایوب علیہ السلام دی گناہ دی شامت سوالیہ نشان ہے کیا ایوب علیہ السلام تے بھی گناہ دی شامت 18 ورے نبی اللہ دا منجد پیارے 18 سال حضرت جی نبی غلطی کلو پاک ہوندے نبی کسے والے آنکھ میلی کر کے پٹ لوے اللہ اسے ٹیم زمین پھاڑ دیں گے تو سمجھنا نبی آمستی حضرت صاحب یوسف علیہ السلام نے کہا زلیخہ تو آنی ہے طلاقن جے میں ایک بار آؤں تا ویخ بھی لیا تیا سامان پھٹ جائے گا ایوب علیہ السلام
پیانے الحمدللہ پڑھتے پیانے ایک کتے نا چودھری آیا سردار آیا پیسے والا آیا جڑا چنگے ٹائماں دا یار چنگے وقتاں دا یار چنگے ٹائماں اتے آ کے آندا ہے او مولوی ایوب علیہ السلام او مولوی صاحب ہن جانا میں نبی کھڑے کڑے گناہ چ قابو آیا نال بین آلا نال کھان آلا چنگا نبی کہن آلا آج بیماری بے کی آندہ بھی کڑے گناہ جے قابو ہے ایوب علیہ السلام چپ کر گئے سب تو بڑا جواب خاموشی ہوندہ ہے گل میری پلے بن کے لے جاؤ تو آکھے نا بھی آئیں کیتا ہی تو اے جائیں ہاں بھی تو اے جائیں ہاں بھی تو آئیں کیتا ہی چپ کر اللہ آندھے چپ کر گئے جے میں دنیا تے انہوں جواب نہ سکھایا رب میں نوی کنے آکھنے ایوب علیہ السلام چپ خاموش انہیں کیا لمبے سجدے کردس سانو وخاب کھا گئے نا تیری داڑی تیری کرتوت کیڑی تو 18 سالہ منجی ملی ایوب علیہ السلام حالات بدلیں شفاواں ملیاں کسی نے پوچھ لیا حضرت کوئی ایسا وقت دسو توڑے تے سب تو مشکل آیا ہوئے ایوب علیہ السلام کہن لگے پوچھنا لیوں 18 سال میں بیماریاں میں نو 18 سالہ دی بیماری بھول گئی ہے ایک دن میرا سجن بھی سی میرا پرا بنیا سی میرا یار بھی سی یار تے یارانو حوصلے دین دینے مشکل وقتان دے اندر سجن تے سجن دی کانڈ تے ہاتھ رکھ دینے مشکل وقت دے اندر سجن تے سجن الوفاما کر دینے میں بیمار ہویا میرے اتے کھڑا ہو کے میں نو انہیں آکھیں ہیں ایک بندے نے آکھیں ایوب تیریاں نمازاں کیاں دیاں سی معاذ اللہ پتہ نہیں کڑے گناہ چے قابو آیا پوچھنا لیا ان دی گل میں نو وجن لئی ہے زہری طور تے میں نو سیت مل گئی ہے پر ان دی گل حالے بھی میں نو چپک دی پئی ہے میرے دل نو چوری کر دی پئی ہے حضرت صاحب کسی دی بیماری تے تانا نہ ماریا کر مینا نہ ماریا کر آپ دے یاران دی مشکل دے اندر مزاق نہ اڑایا کر میرے نبی دی صحابیاں مشکل میں جن سرکار دیاں کھانج پانی آ رہنے صحابہ کیا انہا کیوں رو رہا جن آکھیاں میری صحابیاں آج انہوں تو پہ ساڑیا جا رہے ہیں میں محمد تاں کر کے رو رہا حضرت صاحب میرے نبی دیاں کھانیں ڈول پہیاں سرکار دیاں کھانج بھی پانی آ جاندے سن ایک دن میرے پاک محمد دروتے پاس سارے پڑھ لو ایک واری بار والے بھی پڑھ لو جناب محمد سونے نبی دن سونی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ویر ابراہیم نو چکی ہے اپنے پرائی ابراہیم نو اوے پراما والے ہو میریاں پہنا میں سن لین اللہ جنہ پہنا کول اللہ ویرے نہیں ویرے عطا فرما دیں اے ویرے پہنا دے مان ہون دے جن میرے نبی دی بیٹی نے اپنے پرانو چکے ہیں تے روندیاں ابو کو لے آئیاں آکھے ابو جی میرے پیارے ابو جی آوے کھونا میرا ویرہ ہچکیاں لے رہے ہیں میرا ویرہ ہچکیاں لے رہے ہیں میں لگن دے ہیں میرا ویر تکلیف اندر ہے ابو جی دم بھی کر دیوں ان دے واسطے دعا بھی کر دیوں سرکار نے پتر نو چک لیا آکھیا
بیٹی فاطمہ اندے واسطے میں دعا نہیں کرنی جے میں دعا کر لینا اللہ نے میں دعا دا اختیار دیتا ہے جے میں رب نو کہہ دیاں ملک الموت پیچھے مڑ جائے گا پر بیٹی نانا وہ دعا میں امت واسطے سنبھال کے رکھی وہ دعا میں قیامت والے دن کرنی میرے نبی دے ہتھاں وچوں 18 مہینیاں دا بیٹا ابراہیم آئی کر کے اکھاں پتر نے آسمان والے لائیاں میرے نبی اکھاں والے ویک ترے پترے 500 پتر دے مکھڑے تے گرا رہنے میرے نبی دے ہاتھاں وچ 18 مہینیاں دا ابراہیم فوت ہو گیا میرے نبی دیاں اکھاں چوں ترے پترے 500 جاری ہو گئے سونیوں اے نبی اللہ دے بھی رو پیندے سن اوے تکلیف نبیاں نو پہنچے اللہ دے نبی بھی اکھاں ڈول پیندیاں سن حضرت جی ایک کو بھی ٹائم آیا نا میرے پاک محمد دا بوا کھڑ کے آنا آکھیا کون ہو صحابہ کہن لگے سونیاں ایک عورت قیدن بنا کے لے آندے قیدن بنا کے لے آندے حاجی صاحب گل بڑے دھیان نہ سن والی زندگی موت دا پتہ نہیں موت دا پتہ نہیں پتہ نہیں تہاڈی میری پتہ نہیں پھر ملاقات ہوئے یا نہ ہوئے اور میری گل دھیان نہ سن لیا کرو پتہ نہیں زندگی نے کدوں وفا چھڑ جانی حضرت صاحب سن لو دھیان دے نال صحابہ کہن لگے سونیاں ایک عورت بار بار آندی ہے میں محمد نو ملنا ہے بار بار آندی میں تواڈے نبی نو ملنا ہے سونیاں آنکھوں تے اندر لے آئی آ فرمان لگے بلا لو اینو بلا لو اندر آواز مار لو اے عورت اے خاتون اے بی بی اندر بڑی ویندیاں نال ایندیاں اکھاں چے پانی آ گئے عورت دیاں اکھاں چے ویندیاں نال پانی آ گئے ذرا میرے والے ویکھنا تے ویکھ ویکھ کے نبی پاک نو ویکھ ویکھ کے اپنے دوپٹے دے نال اپنے اترو صاف کر کے سامنے کھو کے اچھی بڑی کہن لگی او سونیاں شانہ والے آ میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم میرے ویر محمد اوے شام کوٹیاں لفظ ویر چراب نے تاثیری بڑی رکھی جس ٹائم بندہ پہن دے کرے جاندے تسیں کدی آزما کے ویکھ لینا پہن پترانو اے نہیں کہے گی نہ لے کے نہیں کہے گی کہ او آئے بلکہ اپنے پترانو کہے گی ویر جا کوئی چیز لے کے آپ بسم اللہ کرا میرا ویر آئے میرا ویر آیا ویر آیا ویر آیا اے لفظ ویر چرا بنے مٹھا سی بڑی رکھیے حضرت صاحب اے لفظ ویر نے نبی دیاں تیاں بھی روا چھڑیاں سی جس ٹائم انہیں آکھیا میرے ویر محمد سونے نبی اکھاں چکیاں اس عورت والے اے کونے مینوں بار بار ویر بھرا ویر کہندی پئی مینوں تے لوکی نبیاں دا امام آندا ہے دوواں جہاناں دا سردار آندا ہے اے کون ہے بار بار ویر ویر کہن والی سرکار نے نظراں چکیاں آ فرمان لگے کون ہے پھر رو کے آندی میرے ویر محمد سونے نبی اکھاں چکیاں سرکار کہن لگے ہیں کون آندی ویر میں دسنیاں میں کون ویر میں دسنیاں میں کون رو کے کی کہندی سونوے ویرام بدر منیرام رو کے پہن سونوے ویرام بدر منیرام عالم دیا سردارام میں تیری بہن رضائی تے تمہیں ویر پہ
बीबी नूं वेख के रो क्यों पै जेना सुन लो सरकार कहन लगे ओए मेरे यारो तुहानू नहीं पता ए बूहे ते चल के अज मुहम्मद दी भैन सीमा आज किन्ने सालां बाद आज मैनू मेरी भैन मिलन आई है मैनू किन्ने सालां बाद ए मेरी ओ भैन जिहड़ी मैनू लोरियां देंदी सी आज मेरी भैन मैनू मिलन आई मैं भैन नूं वेख के रो पिया कोई नहीं रजाई मेरी भैन ते भैन नूं वेख के रो पिया हजरत साहब ओए तुसीं भी भैनां दे हक ना मारिया करो मेरे नबी सोने कहन लगे नहीं मेरी ये भैनें किन्नियां सालां बाद वीर मुहम्मद दे कोल आई नहीं मेरी प्यारी प्यारी सीमा मैं दुख सुख सारे करांगा पहले छेती दस इन्नियां सालां बाद वीर मुहम्मद बुए ते की लेना कोई काम आई है या वैसे मिलन आई है भैना दी वीर मैं काम आई हाँ तेरे सिहाबा ने मेरे इलाके दे लोग हाथ कड़ियां ला के कैदी बनाए ने उन्होंने मैनू कलिया तू भैन ते भरावां नू बड़ी लज होंदी है भैनां दी चली जा हो सकता साड़ी गल बन जाए आ फरमान लगे मेरे सिहाबियों मेरी भैन चल के आई है मेरी भैन दे मुंह नू मैं मुहम्मद सारे कैदी रिहा फरमा दिते साड़ी भैन नाल बोल चाल ही कोई नहीं लेकिन जिंदा कलमा पढ़िया वो नबी ते भैन नू मिल के रोई पिया है ओए अखां दा रोना जायज हजरत साहब उच्ची बोलना जायज नहीं एक दिन आप सरकार इन्ना रोए जिबरील आ गए कहन लगे हत्ता के ये सही मुस्लिम दी रिवायत जे मुस्लिम नबी पाक ने सारी रात रोए सारी रात अल्लाह मेरे नबी ना बार बार ये ऐत पढ़ते रहे सही मुस्लिम से लिखी है इन तो अज़िबहुम फ इन्नहुम इबादुका व इन तग़फिर लहुम फ इन्नका अंतल अज़ीज़ुल हकीम इन तो अज़िबहुम सारी रात नबी पाक देखो ऐत ही पढ़ते रहे जिब्रील आ गए जिब्रील हज़रत जी अल्लाह दे पैने मेरा यार इन्ना क्यों रो रहे तवज्जो मेरे वाले कर लो हालांकि अल्लाह को सारा पता भी है पर अल्लाह अपने महबूब दे होंठों चो सुनना चाहता है असल च ना अल्लाह अपने यार दे होंठों चो सुनना चाहता अल्लाह ने मेरे यार को पूछ रोंदे क्यों पे आ फरमान लगे जिबरील मैं तां रो रहा कि मेरी उम्मत का की बनेगा क़यामत वाले दिन एडी वड्डी मेरी उम्मत है की बनेगा मेरी क़यामत वाले दिन सब तो ज्यादा उम्मत नबी पाक दी होएगी एक नबी नाल कल्ले 80 बंदे खड़े हो कल्ले 80 बंदे परां खड़ा है ये ओंदी उम्मत किसे नाल 200 बंदा ओ खड़ा है ओंदी उम्मत 1000 बंदा खड़ा है ओ नबी खड़ा है ओंदी उम्मत जिधर वेखो चेहरे चमकदे पे होणगे आ किंदी उम्मत आवाज आएगी पाक मुहम्मद दी उम्मत जिब्रील पिछा मुड़ के गया या अल्लाह तुहाडा महबूब उम्मत दी पर रो रहे हैं उम्मत दी पार अल्लाह फरमान के जिब्रील पिछले पैरी पीछा मोड़ जा मेरे सोने नु मेरी तरफों जाके पैगाम दे हुन रो ना इधर वेखो अल्लाह आंदा उठ अपने आंसू साफ कर महबूबा आई तेरा रोना अल्लाह नु इन्ना पसंद आ गया इन्ना पसंद आ गया तेरा सोना रब बांदा है मुस्लिम दी हदीस तेरा रब बांदा है जा सोने मैं तेरी उम्मत दे बारे तेनू राजी कर दियांगा वाला सौफा युतीका रब्बुका फतरज़ा सोनिया जिवें तू होंठ हलाई जाएगा तेरा रब बांदा मैं तेरी उम्मत दे बारे उवें कीती जावांगा
حضرت صاحب نبی پاک دیاں اکھاں ڈول دیاں سن نبی پاک رو پیندے سن اللہ بڑے مقامات نبی پاک روئے بڑیاں جگہ تے نبی پاک دیاں اکھاں چی آنسو آئے حتیٰ کہ ایک صحابی ایندانا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ انہوں تیر لگا ایتھے انہوں تیر لگا اندی شارہ کٹی گی نا تیر حج کر کے حلق تو آر پار لنگیا اندی شارہ کٹی گی سبحان اللہ اے پتہ جے کون ہے تے پتہ جے نبی پاک روئے کیوں سی رکھاں چک میرے والے اے پتہ جے کون ہے جنہیں پرے مجمع چے نا پرے مجمع ای بان چکی سونیاں ساتھ پیا بولنا انساراں بچوں پیا بولنا سارے انساراں دی پگ میرے سر دیا ساریاں والوں پیا بولنا تو اڈا صحابی پیا بولنا ہوش و حواس چے پیا بولنا ایتھوں اندروں پیا بولنا اللہ نو گواہ بنا کے پیا بولنا تو ساں پوچھئے کہ بدر دا میدان متھا لانا ہے کفر نال ٹکر لینی ابو جال نال کی کرو گے سونیاں ایتاں ابو جال ایتے مکہ دے کافر نے اسی ٹکرا کے پاش کر دیاں گے ایتے انسان نے ایتے سامنے انسان آن گے اسی ٹکرا جاواں گے سونیاں تسی اینا دی گل کر دیو اینا تو پہلے مہاجر پرا ہٹا دیو پہلے انساراں دا امتحان لو ساتھ کیویں امتحان لواں کہن لگے سونیاں سانو دریا دے آسمندر کولے لے چلو تسی پیچھے ہٹ کے اپنی شہادت والی انگلی سونا تے پیارا ہاتھ ایک باری ای چکنا اوے انساریوں سمندر چے گھوڑے پا دیو اللہ دی غیرت دی قسمیں تواڈا اٹھیا ہاتھ سمندر دے پانی والے بات دے جائے گا تے ساتھ سارے انساراں دے گھوڑے سمندر سے پہلو چھال مار دیں گے میرے نبی نو نا او گل یاسی بھی نے میں وفا کی سی آپ سرکار آکھیا بھی ساتھ نو چوکے نہ مسیحتے لے آؤ میں جانا میں ہر ویلے ساتھ دوں بیندار کرو چوکے نہ مسیحتے خیمہ لایا گیا نبی پاک جدوان کیف حالو کا یا ساتھ کیا علی سونے الحمدللہ پٹیاں سیابہ بنن خون رکے نام آخرکار سرکار نو سیابی نے پیغام دیتا دوڑ کے گیا سونیاں ترہ جلدی ہے جی خیر توڑے صحابی حضرت سعد دی جان حیاتی موت دی کش چیز ایمیں لگن لیا ہے توڑا سعد تو ہمیں ملنا چاہتا ہے ترہ دوڑ گیا جی سرکار نے اومیں اٹھے پیر کالا کی تھا آندیا نال ویک سعد ترے مقدران دے کیا کہنے سرکار نے آئیں سار چکیا سبحان اللہ دی آواز آئے سر چکیا حضرت سعد دا آپ دے پٹ گودی تے سر رکھیا اکھاں سعد دے مکھڑے والے لا دیتیاں واہ سعد تیرے مقدران دے کیا کہنے جے تیری جان نکر رہی سی تیریاں اکھاں دے سامنے پاک محمد دی تصویر سی آئیں سرکار والے ساتھ بیندے پیانے اتے گودی جے سرکار سر رکھے اتے سرکار دا مکھڑا حضرت سعد والے میرے نبی دیاں اکھاں حضرت سعد دیاں اکھاں چی اکھاں چہرے تے اکھاں رخسار تے اکھاں ملک الموت نے جان کٹی میرے نبی ترپ رون لگ پہ صحابی کہن لگیں آج تکرا نبی پاغنوں اسی اینا روندہ نہیں ویکھیا اینا روندہ نہیں ویکھیا اینا روندہ نہیں ویکھیا جنہ آج روئے سونیاں اینا کیوں روئے جی آکھیا اینی عظمت شان والا صحابی ایندی وفات تے اللہ دارش پاک بھی ہے لگی ہے میرے نبی روندے سن حضرت صاحب اسی بھی رویا کرو اللہ دے سامنے ڈار کے رویا کرو اپنے گناہوں سامنے لیا کے رویا کرو جے امی ابو فوت ہوئے یاد آ جان رویا کرو
پچھڑی بہن مل جائے انہوں دیکھ کے رونا، یہ بھی میرے پاک محمد دی سنت ہے۔ کسے مسلمان نو پریشانی چے ویکھ کے، بیمار ویکھ کے رونا، یہ بھی میرے نبی دی سنت ہے۔ آپ دے یارانوں، آپ دے پرامانوں مصیبت چے ویکھ کے رونا، یہ بھی میرے نبی دی سنت ہے۔ ہسیا نہ کرو بلکہ رویا کرو، ہسو گے اے وقت کیمرہ مارے گا، این فلیش مارے گا، چہرہ پہچان لے گا، اے وقت چہرے پہچان لیندہ ہے، اوہ وقت بدل دیاں، وقت نہیں لگ دے، کدی ججانوں میں کرنے وکیل پہندے۔ اس واسطے ہر ویلے کسے مسلمان دی کوئی پریشانی ویکھ کے، کوئی مصیبت ویکھ کے ہسیا جے نا، اللہ دے نا دا واسطہ جی، ہسیا جے نا، ہسیا جے نا، ہسیا جے نا، ہسیا جے نا، جے ہسو گے کالنوں لوگ تو انہوں ویکھ کے ہسن گے، اے مقافات عملے آئی تُسی کسنوں ویکھ کے مصیبت جے ہسو گے، کل اللہ ضرور ایسا ٹیم لے آوے گا، لوگ کی توڑا تماشا بنائے گا، لوگ توڑا مزاق اڑان گے۔ اس کر کے اللہ دے سامنے رویا کرو، اللہ منوں تے تو انہوں، اللہ اپنے کلو رون دی توفیق دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔